بھائی، ایہدا دادا مر گیا، دادی ایہدی کہندی، کجھ کر ایہنوں، ایہہ اوہدے منہ تے بو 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 کرن۔ گلی چ جا رہیا تے اوتھے روڑی کٹن ڈیا مزدور، اوہنوں کہندا، بوٹی چھوٹی رکھیں۔ بھائی، ایہہ قبرستان گیا تے بوٹی پی کے بوہڑ تھلے بیٹھا ہویا۔ اودھروں جنازہ آؤن ڈیا، اوہ کہن کلمہ شہادت، اٹھ کے کہندا، نوری دا چھٹا زندہ باد۔ السلام علیکم ناظرین، میں ساجد مٹھا پوریا تے تسیں دیکھ رہے ہو سجاد جانی آفیشل۔ ناظرین، اج میں اک ایسے علاقے دے وچ آیا، تسیں ساڈی اکثر ویڈیو دے وچ نا مینوں تے حسنین نوں لڑدیاں دیکھیا ہونا اک علاقے دے نام توں۔ علاقے دا نام آ مکوآنہ۔ تے اوس علاقے دے دو تن کریکٹر جیہڑے نا ساڈی ویڈیوز دے وچ اکثر آندے آ، جنہاں وچوں حاجی نادر تے آہ بھائی اپنا نام آپ دسے گا۔ اج تہانوں میں مکوآنہ دکھا تے دینا سیگا، لیکن، ہاں جی؟ اپنا نام کیوں آپ دسوگا؟ تے توں آپ تھتھا واں توں؟ بھائی، پہلے مینوں سلام دعا دا تہاڈا لے لین دیو۔ تے پہلے لے لو نا، فیر ایہہ اوہدا دس دتا، اوہنے لیا سی۔ انٹرویو تاں پورا لے دے دیواں۔ یار، آہ تے ماڑی گل اے۔ ہن تاں میں جاندا واں۔ دوبارہ لوو نام۔ لو ناظرین، بہت اچھے آئے نیں بھائی مینوں اتوں دی۔ Thank you. بس میرا بھائی، مینوں 2 منٹ صبر تے کر یار۔ نہیں یار، اوہ تاں صبر تے ہو جاؤگا، لیکن اوہدا نام لیا تا، میرا نہیں لیا، کی مطلب اوہ بہتا سکا تہاڈا؟ تیرا نام کی، صفدر شاکر آ توں، کی تیرا نام، دس مینوں؟ نہیں، بھاویں جیہڑا وی نام ہووے میرا، لینا تے چاہیدا سی نا۔ بھاویں اج پٹھا لے دیندا، اوہنوں تاں پتا لگ جانا سی نا کہ کوئی بیٹھا ہویا وا۔ ایداں اوہناں نے کہنا، لے پتا نہیں کون اے، ایویں بھالیا نال۔ ناظرین، آہ مکوآنہ، او ٹھہر جا، کھرکی آؤن ڈیا۔ ایہہ مکوآنہ وا کہ بے لے آئی، میں انٹرویو کراؤن ڈیا، سلام دعا وی نہ، ایہہ تاں میرا تاں دس، اے وی توں نوٹ تے آؤندا وا، تیرا دساں۔ تے فیر اوہدا گل نہیں دسیا، اوہ آندا وا۔ او خدا دے بندے، اوہ ساڈے چینل تے آؤندا رہیا، شو کردا، مینوں نام دا پتا، تینوں میں فرسٹ ٹائم نہیں ملیا۔ اوہ تے منگن آندا سی ایتھے۔ اچھا، تہاڈا کی نام کی بھائی، دسو ذرا۔ دس۔ بھائی جان، ایہدا نام مدثر شاہ، گلی نمبر 9، گٹر نمبر 16۔ چلو چک نکل۔ گٹر نمبر 16۔ میں چنگا رہیا اوہنوں دستا۔ اوئے، او کداں دا توں، بداماں والی پاتھی ہوندی۔ اچھا، ایہہ وی نا گورنمنٹ دی نوکری کردا سی تے 30 سال ہو گئے نوکری کردیاں، بڑی اچھی نوکری کیتی ایہنے۔ اوہناں نے ریٹائر نہیں کیتا، کڈھ دتا۔ کیوں؟ یار، ہن پتا سی ہن دھورے بازی ہونی، تے کڈھ دتا۔ ایہدے پیو نے ایہنوں کہیا، جا پچھلی گلی چ کھٹا جیہا گیٹ آ، اوہناں کول 2000 روپیہ لے کے آ۔ ادھے گھنٹے بعد آ کہندا، ابا میں سارے گیٹ چٹے، کھٹا تے کوئی نہیں سی۔ واقعی صحیح گل اے، چٹے آ۔ نہیں، نہیں، ایویں لگا وا، اپنے کولوں لگا ہویا۔ الزام آ تیرے تے؟ الزام اے میرے تے۔ اچھا یار، مشورہ کرنا سی مٹھیا تیرے نال۔ ہاں، ہاں۔ یار، گٹر بناؤنا تناں خانیاں والا بنائیے کہ اک خانے والا بناؤنا؟ ایہہ صلاح کرنی سی، تدے تینوں میں مکوآنے سدیا۔ دس کی کرنا ہن؟ بندہ واں توں، گل سیانی کیتی۔ تسیں کنے بھائی آ؟ اسیں ہیگے آں کوئی تن کو۔ تناں والا ہی بناؤ فیر۔ نہیں، اوہ تینوں بے عزت کرن ڈیا وا، تینوں دھڑا دھڑ جگتاں کرن ڈیا ہے۔ تسیں اکو علاقے دے آ، تہاڈے علاقے نوں جنا میں جاندا واں نا، اونا میرے خیال تسیں وی نہیں جاندے بیٹے۔ کنا کو جاندے تسیں؟ میں دس دینا، ایتھے تہانوں کڈھ دینا علاقے والیاں نے۔ نہیں، ایہدے بارے تسیں کنا کو جاندے او؟ اوہدی شکل تے ویکھو پہلے، اوہدے ول غور تے کرو نا، اوہدے ول فوکس تے پاؤ اک واری، چاما تے کرو اوہدا، کداں دا اوہ لگ رہیا۔ نہیں، توں کداں دا لگدا اے؟ اپنی معشوق نوں کہندا مینوں چن کہہ، اندروں شیشہ لے کے آئے، کہندا اپنا منہ دیکھ تے ڈیمانڈاں دیکھ۔ توں اپنا ہتھ دیکھ تے اپنی جگت دیکھ، ایتھے تک تیرا ہتھ آؤندا وا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ فیصل بھائی، کی حال اے؟ اللہ کا شکر، آپ سنائیں، ٹھیک ہو؟ ایہنے دسیا کہ تہاڈا نام فیصل آ۔ میرا نام محمد فیصل ہے۔ ماشاءاللہ۔ حاجی نادر صاحب۔ Thank you. ہور سناؤ؟ میں بھاویں شیل والے دے آیا۔ کی ہویا؟ اودھر وی پیلا، ایدھر وی پیلا، ایدھر وی پیلا۔ تیرا منہ پیلا جرکان لگ رہیا، تاں اسیں تینوں پیلا پیلا لگ رہیا۔ پرسوں پیزا دین گیا تے بڑا لیٹ ہو گیا۔ میں کہیا خیر سی؟ کہندا میں اوتھے کھوتے چ وج گیا سی۔ لے، کھوتے چ وج۔ ایکسیڈنٹ ہو گیا تے 1122 والیاں نے وی کٹتا ایہنوں۔ کیوں؟ کہندا میں اگے بہہ کے جانا۔ گلی چ جا رہیا تے اوتھے روڑی کٹن ڈیا مزدور، اوہنوں کہندا بوٹی چھوٹی رکھیں۔ کتا لے لیا تے دوڑ تے چھڈتا۔ اوہ تھک گیا تے اپنیاں پنیاں نوں تیل لاؤن لگ پیا۔ ایہنوں گلی دے وچ کتا پیا تے گھر اپنے پیو نال جا کے لڑ پیا، تیری واقفیت دا کہندا کی فائدہ؟ آہ بھائی دی معشوق رس گئی۔ اچھا۔ ایہنے مرے نے آہ ہی انگوٹھی بھیج تی اوہنوں۔ اوئے اوہ ٹین۔ ایہنوں وی کسے نے کہیا، تیرے دادے دا دل دا نا بائی پاس ہونا، تے بائی پاس تے لجا کے گیڑے کڈھائی جا رہیا۔ حاجی، مینوں اک گل دس، مکوآنہ دے وچ رہ کے توں ایڈا کداں نحس، مینوں سمجھ نہیں تیری آؤن ڈئی۔ توں کم تے نہیں جاندا، گھر ہی رہنا ہر ٹائم؟ یار، دل ہی نہیں کردا کم کرن نوں۔ ایہناں گھر چور آئے، اوہنوں کہندا 500 the change دئیں۔ ایداں کہیا تسیں؟ چوراں نوں؟ ہاں، چوراں نوں، ہور مینوں؟ ایہناں گھر وی چور آئے سی استاد جی۔ مبارک ہووے، دسیا ہی نہیں۔ اوہناں نوں لبھا ہی کچھ نہیں، اوہ کندھاں ڈھاہ گئے۔ لے۔ اوہ کہندے اینی محنت لائی، ٹپن لگیا اندر ککھ وی نہیں۔ ایہدی دادی دے دند ٹٹ گئے، ویلڈنگ والا لے گیا۔ اپنا وی منہ دیکھ لے، جمپ تے نمبو نچوڑیا۔ آ گلی والے دے؟ ہاں، گلی والے دے۔ اوہدے آلے دوالے اگربتیاں لائی جاوے۔ میں کہیا ایہہ کی کہندا، میلہ کل نوں میرے دادے دا۔ اچھا، اوہ تاں قبر سمجھنا دادے دی۔ ہاں۔ ٹھیک آ۔ قبرستان نوں لتر کھا لئے، مین گیٹ تے لکھیا خوش آمدید۔ ٹھیک آ۔ میں ہن بھلا تاں فٹافٹ مائک کیوں گھماؤن ڈیا؟ کیوں؟ مینوں پتا لگ جائے گا پہلے کیہنے اٹھنا۔ لو جی، مینوں لگدا کہ فیصل بھائی تھک گئے آ۔ تے فیصل بھائی دا بہت بہت شکریہ۔ فیصل بھائی، بڑا مزہ آیا۔ ٹھہر جا سہی، مینوں دس تاں لین دے یار، پہلے ہی اٹھ گئے آ۔ تتی آ کرسی۔ نہیں، میں سدھی کر کے ایدھر نوں کرن لگا سی، میں کہیا ہور کوئی بہہ۔ سدھی کر کے میں سکولے فوٹوآں لینیاں پاسپورٹ دیاں میں ایتھے؟ سکولے کی ہوندا؟ یار، اک منٹ صبر تاں کر، اوں آ کی، ٹھہر ذرا۔ لو جی، فیصل بھائی دا سانوں بڑا مزہ آیا، بہت شکریہ۔ ہن اٹھ لے، بس اینی گل سی یار۔ لو ناظرین، بھائی فیصل تے چلے گئے۔ حاجی نادر، میں کہنا کہ اس بندے نے اج کامیڈی دی اخیر کرتی آ تے میں لوٹ پوٹ کرتا۔ ایتھے 10,000 دا مجمع وی، سارے لٹ گئے آ، سارے کہندے توبہ تائب ہو گئی کامیڈی دی۔ تے لہٰذا میں گزارش کراں گا کہ ایہہ وی اٹھ جاوے ہن۔ حاجی نادر، بہت شکریہ سر تہاڈا۔ دل تے کوئی گل نہیں لینی، کوئی گل ساڈی بری لگی ہووے تے آپے اٹھ جا۔ بہت شکریہ حاجی نادر واسطے، تاڑیاں ٹاویں ٹاویں لایو۔ ناظرین، ساڈے نال حاجی قادر، مکوآنہ دا وڈا نام، کنگ کہہ لو کہ مکوآنہ دا۔ کیا بات اے، تہانوں پتا ساڈی ویڈیو تے ساڈا شہزادہ وا ایہہ، ساڈے نال کنی واری ویڈیو تے آ چکیا، ہن تھوڑا مصروف آ، کوئی نجی مصروفیات دی وجہ توں۔ تے تہاڈا کی نام بھا جی؟ میرا نام جی فریاد علی۔ فریاد علی، فریاد بھائی، کی حال چال، ٹھیک ہو؟ شکر اللہ پاک، دعاواں۔ فریاد بھائی، تسیں جگتاں کر کے نا اس بندے نوں ٹھنڈا کرنا۔ ایہہ جیہڑا بندہ ہالے جگت نہیں کرنی۔ کی ایہہ بھٹھے چوں کڈھیا ایہنوں؟ ہاں جی۔ بھٹھے چوں کڈھیا، فوری ایہنوں ٹھنڈا کرنا۔ چنگا رہیا ہن۔ پہلے حاجی توں مینوں ایہہ دس۔ ہاں جی۔ توں کتھے اینا بزی ہو گیا؟ جی، سب توں پہلے السلام علیکم جی۔ تے دوسری گل ایہہ مٹھا بھائی، میں بڑی خوشی ہوئی مینوں کہ استاد نوں وی سلوٹ آ، استاد جانی نوں، کہ اوہناں نے اینا ٹائم کڈھ کے تہانوں، اسیں ایہہ سمجھ رہے آں کہ ساڈے کول استاد جانی صاحب ہی آئے نیں۔ نہیں، نہیں، اوہ وڈے استاد ساڈے۔ دوسری گل، اللہ پاک تہانوں کامیاب کرے۔ آمین۔ اور تیرے ول تیر رہندے میرے۔ توں تعریف کری جا، میں 100 دے کے جاؤں گا۔ جیہڑی گل میں کہنا۔ اچھا نا، آ مٹھے دے مٹھا نا، ہن یاراں بیلیاں دی گل سناؤندا۔ کہندا جنگی جہاز دے اگے سوہا نہیں لگدا۔ میں کہیا آہو۔ کہندا پہلوں اوہناں دی برف کٹدے رہے۔ بھائی فریاد، میری فریاد اے کہ میرے سیدھے توں جگتاں کرنیاں۔ مٹھا نا ڈاکٹر سیگا تے کوئی ایہناں کول مریض نہیں آیا۔ اک مریض آیا صرف، اوہدا بلڈ پریشر نا لو سیگا۔ اوہنوں کہندا میرے کول بوتل وا، تینوں 5000 MB free آؤگی۔ کیہڑی جائیداد والے دی بوتل لاؤنی توں؟ حاجی صاحب سگرٹ لین گئے۔ اچھا۔ حاجی صاحب کہندے میں اک سگرٹ 20 منٹ چ پینا۔ ہاں۔ میں کہیا اوہ کداں؟ کہندا 19 منٹ تاں منگن چ لیندے، 1 منٹ دئی جانا۔ ایہدا پنڈ اینا پرانا وا، اوتھے ہجے تک کاں نہیں آؤندا۔ آ یار بھائی فریاد، تینوں جگت کیتی اے، گھوسن ڈیا توں یار۔ کالو نائی نا، چار دوست اکٹھے گلاں کر رہے آ۔ کہندا یار میرا کاروبار شروع کیتا، دعا کریو۔ سارے بندے نے کہیا آمین۔ ایہنے وی کہیا نے کہ یار میں کاروبار شروع کیتا وا تے آمین۔ ساریاں نے کہیا آمین۔ ایہدا پچھوں بھرا بولیا، کہندا اوئے آمین نہ کہیو، کفن ویچدا ای۔ سارے بہت اچھے یار۔ ایہہ نا بھائی ڈاکٹر سیگا تے ایہنے ڈاکٹراں دا چٹا کوٹ نہیں پایا، اوہدے پچھے لکھایا بروس لی۔ ایہہ نا پائلٹ سیگا۔ جہاز چلاؤن ڈیا تے راہ چ نانکیاں دے پنڈ آیا، اوتھے ہی لاہ لیا۔ نہیں، نہیں، بھائی پائلٹ سیگا تے جہاز دے تھلے منجی بنھی اے۔ ایہدا حال سودے نے۔ جی، دسو ہن۔ عید تے ایہنے اپنے بڑھے نوں نواں سوٹ لے دتا کاٹن دا تے سر تے ہانڈی رکھی، نظر نہ لگے۔ ایہناں دے گوانڈ فوتگی اے تے زنانیاں اوتھے وین پا رہیاں، توں اوتھے چلاں جتھے بتی نہ گیس نہ۔ ایہہ کہندا اٹھو چلیے، اپنے ول چلیے۔ پراڈو لے لئی تے پچھے نیانیاں دے کپڑے سکاؤن ڈیا۔ یار، پراڈو لے کے ایڈے بتاڑ کم۔ پراڈو لے لئی تے وچ بکری بنھی۔ بھائی فریاد، اگوں جگت کرنی آ کوئی؟ نہیں کرنا؟ آ لے۔ بس۔ بس۔ لو جی، بہت شکریہ بھائی فریاد دا، بڑا مزہ آیا۔ تے کالو، توں تے تاڑی نہیں نا ماری، دلوں کفر رکھدا میں تیرے حساب نال۔ بہت شکریہ یار بھائی فریاد، thank you. السلام علیکم۔ وعلیکم السلام جی بھائی جان، کی حال اے؟ ٹھیک ٹھاک، نام کی پیندا تہاڈا؟ بھائی جان، میرا نام یاسین اے۔ یاسین، پرینک ماسٹر نام آ کہ ویسے ای؟ نام آ اک پرینک، مکوآں دے وچ ماشاءاللہ ابھرتا ٹیلنٹ آ۔ تے کیہڑا ٹیلنٹ آ؟ ابھرتا ٹیلنٹ۔ ہاں جی، پرینک ماسٹر۔ آہ بھائی ماڈل سی، فیر مشہوری مل گئی ایہناں نوں مرچاں دی۔ اچھا۔ اوہناں نے پائیا کو مرچ ہتھ چ پھڑا کے ایہنوں کہیا جی پھکا مار کے تسیں کہنا نیشنل مرچ۔ اوہ دو چار واری ری ٹیک لیا، بھائی مرچاں کھا کے بے ہوش ہو گیا، ختم ہو گئی۔ مکی؟ مٹھیا، باقی میری گل اوتھے ای آ۔ ایہنوں کسے نے پچھیا، یار مٹھیا، KFC دا کی مطلب؟ کہندا، کتا فرائیڈ چکن۔ یار۔ بھائی نوں ٹھیکا ملیا گٹر بنان دا۔ کھدائی کر رہے سی، اگے بیسمنٹ آ گئی کسے دی دکان، ایہنے فلائی اوور پا تا گٹر دا، ختم ہو گئی۔ میرے والی وی آیا یار۔ باقی میں تیرے پنڈ والی آں مٹھیا۔ ہاں، ٹھیک آ۔ ٹینشن نہ لے۔ ایہناں دا اینا پرانا پنڈ آ، ہنومان ٹیوشن پڑھن آؤندا ہوندا۔ یار، سیریس گل ہون لگی۔ یار، سیریس، سیریس۔ چار پنج بیلی اکٹھے ہوئے، باربیکیو پارٹی کرنی سی، جگہ نہیں لبھ رہی سی کتھے کرنی اے۔ قبرستان چلے گئے، اوتھے لبھن لگ گئے کیہڑی قبر ڈگی، جیہڑی ڈگی کولا لا کے اوتھے باربیکیو لا تی۔ ہن دس۔ مکی؟ مکی؟ مکی، مکی۔ میں دس دیا کراں گا۔ مینوں ایہہ دسنا میرا بھائی، توں پرینک وی ایداں ای کردا وا؟ دیکھو جی، پرینک ہے ای اس طرح دا، شانتی نال جا کے اگلے تے بس ہولی جیہی حملہ جیہا کر دئی دا، جتیاں وی پے جاندیاں ہوندیاں نیں کئی واری۔ تیرے تے ہنے پے جانیاں وا۔ پے جاندیاں ہوندیاں نیں، عادت پے گئی ہن تے۔ جداں تیرا تھپڑ پے جاندے ہوندے نیں ہلکی آنچ تے کدی کدی۔ توں اوہ فل ہساؤن والیاں گلاں کیتیاں سانوں۔ اچھا۔ وی اج میں لٹنا، اج میں سارا شو میں اپنے تے کراؤنا سارا۔ ہاں جی۔ بہت بہت شکریہ تہاڈا، مینوں بہت مزہ آیا۔ ایڈی سیریس کامیڈی یار، کیا بات آ۔ ایہہ کسے کسے دیکھو جی، پرینک ہوندا ای اس طرح کہ اگلے بندے نال کامیڈی وی اس طرح کرو کہ اوہنوں سیریس ای لگے، اوہنوں لگے ای نہ کہ شغل میلہ ہو رہیا اے۔ اوہ اس طرح کر کر کے ہن تھوڑی عادت ہو گئی، فیر اس طرح لگدا کہ اگلا بندہ سیریس ای گل کر رہیا اے۔ ٹھیک اے۔ لیکن تسیں آہ گل سن کے ای سنجیدہ ہو گئے تھوڑے جیہے۔ تسیں اوہ مائیک لے جاؤ پھٹے تے بہہ کے اودھر اپنا کم جو کرنا۔ چلو، میں اوتھے بہہ کے ذرا اوتھوں بولی جاواں گا، آواز ریکارڈ ہو جائے گی نا؟ ہر شے تیری ریکارڈ ہو جائے گی۔ بس ٹھیک اے، تہانوں آہ کافی میرے حساب نال۔ ہن اٹھدے او کہ نیل پین؟ بھائی جان، میں کہندا اٹھ جانا، ویسے ای پرینک کر کر کے پچھے بڑے نیل پئے ہوئے نیں۔ بہت شکریہ سر، thank you. بڑی مہربانی۔ توں پت کدھر آیا وا؟ کی اے، کوئی میسج، کوئی سنیہا، کی گل، خیر آ؟ نہیں، کوئی نہیں۔ کدھر آئے تسیں؟ تہانوں دیکھن آئے سی۔ تے مینوں توں دوروں کھلو کے دیکھ لیندا، ایڈی کلوز توں کاہتوں دیکھنا؟ اکھاں دا آپریشن ہویا تیرا؟ مطلب کوئی موتیا اتریا؟ جگتاں کرنیاں وا؟ ہاں جی۔ کدوں کرنیاں؟ کل شام نوں؟ نہیں، ہنے ای۔ کر فیر میرے پتر، جگت کر کوئی، مینوں کر دے یا ایہنوں کر دے۔ بھاجی، ایہہ خسرا سی۔ اچھا۔ گڈی پچھے لکھایا اشتہاری گجر۔ اوئے۔ اچھا، ہور کی لکھایا نیں گڈی پچھے؟ بھاجی، ایہہ مچھلی پھڑن گیا، اوتھے مچھلی کنڈی سٹی، مچھلی باہر آئی، مچھلی تڑفے، اوہنوں چکن نہیں ڈیا، اوتھے ویلاں کراؤن ڈیہہ پیا۔ اج تیری تے بہت اچھا یار، کیا بات۔ ہور کوئی ایہنوں کر گل ذرا۔ بھاجی، سیانی عمر دا باندر ہوندا۔ ایہہ ایہدا بک سائنس تے 11 بیلیاں دی گل سناؤن ڈیا، کہندا سب توں پہلے ڈائناسور اسیں کیتا۔ آہ لتاں پھڑے ہوئے، رسا پایا ہوئے۔ آہ صحیح گل۔ بھاجی، ایہہ قبرستان گیا تے بوٹی پی کے بوہڑ تھلے بیٹھا ہویا۔ اودھروں جنازہ آؤن ڈیا، اوہ کہن کلمہ شہادت، اٹھ کے کہندا نوری دا چھٹا زندہ باد۔ بہت اچھے یار۔ بھاجی، ایہہ وی فوجی سیگا تے خسرا سی۔ تے اپنے نال دے فوجی نوں گن کر کے کہن ڈیا، چلو مینوں پچھوں جپھیاں پا۔ اپنے ستے پئے ابے نوں کرنٹ لا تا، میں کہیا، ایہہ کہندا مینوں گھوریاں پاؤندا۔ بھاجی، ایہہ وی ستا پیا، اک سائیڈ نوں ستا رہیا، کہندا، ابا میرا پاسا سوں گیا۔ کہندا، پت چک کے میرے نال پا دے۔ بھاجی، ایہدی جتی چوری ہو گئی تے جج دفتر جا کے کہن ڈیا، میری جتی بند کر دیو۔ ایہدا وی ماما مر گیا، اوہنوں دفناؤن لگے، کہندا، رک جاؤ، ایہہ سماں کڈھ لو۔ چھوٹا پشتی کتا نہیں ہوندا بھاجی، ایہنے گھر رکھیا، ایہنوں بھکھ لگی اے، چاہ نال کھا گیا۔ بھائی، ایہہ وی لیٹرین جا کے لوٹے نال سلائی پیا ہویا، کہندا، توں وی نہیں وڈا ہویا تے میں وی نہیں ہویا۔ بہت اچھے یار۔ مٹھیا، ہور سنا۔ الحمدللہ۔ اپنے پنڈ دے بارے، مینوں تیرے پنڈ دی فکر آ، مینوں اپنے چھوٹے بھرا دی فکر نہیں، مینوں تیرے پنڈ دی فکر آ۔ باقی ہن توں اپنی فکر کر، بچے نے جو تیرا حال کرتا وا۔ ایہناں دا پنڈ اینا پرانا وا، اینا پرانا وا، اوتھے کماد تے ہے نہیں۔ چلیا، ہاؤسنگ سوسائٹیاں وا اوتھے، اوتھے کماد؟ کیہڑیاں یار؟ ہاؤسنگ سوسائٹیاں وا اوتھے۔ ہاؤسنگ سوسائٹیاں کیہڑیاں؟ ہاؤسنگ کیہڑیاں؟ کہنا سکھ لے، ہاؤسنگ سوسائٹیاں۔ لے دس، ایہناں نے، ایہہ مٹھا نا گھر برگر لے گیا تے کھادا نہیں، سال بعد اپنے مامے نوں دکھاؤندا، میں برگر لیاندا سی۔ ہاں۔ بھا جی، لاش نال جپھی پائی ہوندی۔ ہاں، لگا رہیا۔ بھا جی، گلی دے وچ اک وڈی مائی آ نا، وڈی ساری پرات لے کے جان ڈئی، ایہنے آؤندے وچ سکوٹر گھما تا۔ بھا جی، ایہدا دادا مر گیا، دادی ایہدی کہندی، کجھ کر ایہنوں، ایہہ اوہدے منہ تے بو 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 کرن۔ ایہدا وی دادا مر گیا تے اوہنوں موڈھے لا کہندا، جھوٹے ماٹے۔ اوکے، بس۔ ہاں جی۔ چلو، بہت شکریہ چھوٹے بھائی۔ بس تے ہونی آ۔ او نہیں، او نہیں۔ نہیں، بس تے ہونی آ۔ توں اپنا بدلہ منڈے کول کڈھایا میرا بیٹے۔ چلیا، بچے نے بہت ٹیلنٹڈ بچہ۔ یار، میں کہہ رہیا ٹیلنٹ آ، میں کیہڑا کہندا نشے ٹیکے لاؤندا اوہ، میں کہہ رہیا اوہ۔ باقی اوہنے تینوں سوہنا بند کیتا۔ ہاں جی، کالو چپ کر جا ہن۔ ناظرین، بہت مزہ آیا۔ ایس بچے نے، بلکہ سارے بھراواں نے بہت تعاون کیتا، بڑا پروٹوکول دتا اور بڑیاں اچھیاں گلاں کیتیاں۔ تے مکوآنہ ناظرین کوئی ایسا نظام نہیں ہیگا، بڑا اچھا پنڈ وا اور بڑا اچھا اوہ کہہ لو ساڈے دوستاں دا کہ اوتھے رہائش وی سارے رہندے آ۔ اوہ میں تے حسنین ویسے کہ لڑدے ہوندے آں۔ تے ناظرین، بہت بہت شکریہ تہاڈے پیار دا۔ تے ناظرین، کوئی گل بری لگدی ہوندی اے نا، تے دس دیا کرو۔ تے نالے ساڈے چینل نوں لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو۔ تے چلتے چلتے پاکستان زندہ باد، آرمی زندہ باد۔ سارے دوستاں نوں بہت بہت شکریہ، بہت بہت thank you, love you, السلام علیکم۔